الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم أجرنا من النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله من الشيطان الرجيم.
بسم اللہ الرحمن الرحیم لیس کمثلہ شیء قال اللہ تبارک و تعالی فی مقام آخر اللہ لا الہ الا هو الحی القیوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. اللہ احکم الحاکمین ذوالجلال والاکرام دی حمد و ثنا دے بعد بے حد و حساب درود و سلام امام کائنات سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھے. میرے انتہائی واجب الاحترام سامعین حضرات، اس انسان دی زندگی بے سود، بے فائدہ، لا یعنی اور فضول زندگی ہے جس نو اپنے خالق و مالک اور رازق دی پہچان نہیں. معرفت الہی اللہ رب العالمین دے سارے اعزازات دے وچوں وڈا اعزاز ہے، اور ایکائی وجہ ہے کلام رحمان دے اندر سب تو فضیلت دے اعتبار دے نال، عظمت دے لحاظ دے نال جو عظیم اور بڑی آیت ہے، اس آیت نو آیت الکرسی دے نام دے نال یاد کیتا جاندا ہے. اگر انسان اس آیت دے معنی مفہوم و مطالب دے اتے غور کرے، انسان نو 100% اپنے خالق و مالک دی پہچان ہو جائے گی. آیت الکرسی دے اندر اللہ تعالی نے اپنے حقیقی معبود ہون دا دعویٰ کیتا ہے.
پھر اپنے اس دعوے نو ثابت کرنے واسطے اللہ تعالی نے بنیادی طور تے 11 اوصاف 11 دلائل اور 11 ثبوت رب العالمین نے اس آیت مبارکہ دے اندر بیان فرمائے نے۔ اللہ تعالیٰ دی ذات جیسی کسی دی ذات نہیں، ٹھیک اسی طرح اس دے اوصاف جیسے کسی دے اوصاف نہیں۔ جس طرح اللہ تعالی دی ذات جیسی کسی دی ذات نو سمجھنے والا مشرک ہے، مالک کائنات دا کسی چیز نو جز سمجھنے والا بد نصیب مشرک ہے۔ سیم اسی طرح رب کائنات دے اوصاف دے اندر کسی دے متعلق اے عقیدہ رکھنے والا کہ فلاں دے اندر بھی یہ اوصاف نے، اس دے بھی مشرک ہون دے اندر ذرہ برابر شک نہیں ہے، کیونکہ اللہ جویں ذات دے اندر لا شریک ہے، اسی طرح اپنی صفات دے اندر بھی لا شریک ہے۔ ابتدا دے اندر چند بنیادی باتاں نو سمجھنا بے حد ضروری ہے، پھر سارا موضوع انسان نو بڑی آسانی دے نال سمجھ آ جاتا ہے۔ اللہ سبحانہ و تعالی بنی نو انسان دی رشد و ہدایت دے واسطے اس نے انبیاء کرام دا سلسلہ شروع کیتا۔ لوگ چونکہ انبیاء کرام نو کثیر تعداد دے اندر جٹلاندے سن، اللہ تعالی نے اپنے اس دور دے اپنے نبی دی نبوت دی حجت اور دلیل اور ثبوت دے واسطے معجزہ نصیب فرماندہ۔ معجزے دا مطلب تاکہ قوم والیاں نو پتہ چل جائے کہ اے کوئی عام ہستی نہیں، اے اللہ دی پیغمبر ہستی ہے۔ فقط اے مقصد، اور او معجزہ کسے پیغمبر اور نبی دے اختیار دے اندر نہیں، جدو اللہ چاہے ظاہر کر دے وے، نہ چاہے تے نہ کرے۔ اسی طرح ولی دی کرامت دا مسئلہ ہے، صرف ایک برگزیدہ انسان دی ولایت نو ثابت کرنے واسطے اللہ کوئی کرامت ظاہر کر دیندا ہے، اور وہ کرامت بھی ولی دے اپنے اختیار دے اندر نہیں ہوندی۔ مگر بدقسمتی اس معاشرے دی کہ جیڑا معجزہ صرف اور صرف نبوت دی دلیل واسطے اللہ نے ظاہر کیتا، جیڑی کرامت صرف ولی دی ولایت نو ثابت کرنے واسطے اللہ نے ظاہر کیتی، اس معاشرے والیاں نے اسے ہی معجزے اور کرامت نو بیس بنا کے اللہ رب العالمین دے مقابلے دے اندر انبیاء نو اور اولیاء نو عطائی اختیارات دا عقیدہ رکھ کے پکارنا شروع کر دیتا۔ مقصد ہی فوت ہو گیا، معجزے دا جو مقصد سی اس نو سمجھن دی کوشش ہی نہیں کیتی۔ اور ایک ہی وجہ ہے، جدو تسی
سادہ اور خوبصورت انداز سے کسی نو اللہ تعالیٰ دی توحید سمجھاؤ گے، اگو دلیل ملے گی۔ دیکھو جناب، حضرت عیسیٰ علیہ السلام مردیاں نو زندہ کردے سن، اختیار ہے۔ میں ایک مثال دیتی ہے، معجزے نو بطور دلیل دے پیش کیتا جاتا ہے، جبکہ معجزے دا جو مقصد ہے میں دس چکیا ہاں۔ اللہ سبحانہ و تعالی نے، میرے کول اتنا ٹائم نہیں کہ میں پوری تفصیلاً تانوں سمجھاواں کہ آیت الکرسی دے اندر اللہ نے اپنے جتنے اوصاف بیان فرمائے نے، مشرکین نے یہ سارے اوصاف اللہ تعالیٰ دی مخلوق دے اندر ثابت کرن دی ناکام کوشش کیتی ہے۔ یعنی اللہ رب العالمین دی جیسی صفت ہے کسی اور دی نہیں ہو سکتی، مگر ثابت کرنے واسطے بڑیاں بڑیاں موٹیاں کتاباں تک لکھیاں گئیاں، معاذ اللہ ثم معاذ اللہ۔ حضرات غور فرماؤ، آیت الکرسی نو سمجھو، عظیم آیت دا جو عظیم موضوع ہے وہ ہے اللہ دی توحید، اللہ رب العالمین دی معرفت۔ اللہ ساڑھے سارے دا شرع صدر فرمائے۔ ذرا غور فرماؤ اور سمجھو، اپنے خالق نو، اپنے مالک نو، اپنے رازق نو انشاءاللہ الرحمن، میرا یہ دعویٰ ہے بلکہ حقیقت تے مبنی بات ہے، جس نو صرف قرآن دی ایک آیت سمجھ آ جائے گی، وہ کدی اللہ دی ذات دے نال بھی تے او دے اوصاف دے نال بھی کسی دوسرے نو شریک نہیں ٹھہرائے گا۔ اللہ اکبر۔ سورہ بقرہ دی آیت مبارکہ، فضیلت تھوڑی جی میں اینڈ تے دساں گا، ذرا سمجھو آیت الکرسی سانو پیغام کی دے رہی ہے۔ فرمایا رب العالمین اللہ لا الہ الا ہو الحی القیوم، اللہ رب العالمین او ہستی ہے، مال کے کائنات نے ایک دعویٰ کیتا ہے، لا الہ الا ہو، میرے تو علاوہ کوئی عبادت دے لائق نہیں، کوئی مشکل کشا حاجت روا نہیں۔ اللہ تعالیٰ نے اپنے اس دعوے نو ثابت کرنے واسطے 11 دلیلاں اس آیت مبارکہ دے اندر بیان فرمائیاں، اور نالے اے اللہ نے پیغام دیتا ہے، لوگوں میرے تو علاوہ ایک کسے دے اندر اوصاف نہیں جو ہو سکتے۔ سب تو پہلی دلیل فرمایا الحی، اللہ تعالی ہمیشہ تو زندہ تے ہمیشہ زندہ رہے گا، او دی زندگی اصلی تے ابدی زندگی ہے، زندگی اس نو کسے نے عطا نہیں کی تھی، او دی زندگی تخلیق شدہ زندگی نہیں، نہ او دی ابتدا ہے نہ او دی انتہا ہے۔ اللہ اکبر کبیرہ، سارے دی زندگی ختم ہو جان والی، سارے دی زندگی تخلیق شدہ زندگی ہے۔ اللہ زی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا، ہر
انسان ہر زیرو دی زندگی تخلیق شدہ زندگی ہے، جبکہ اللہ رب العالمین دی زندگی تخلیق شدہ زندگی نہیں، وہ ساری کائنات دا آپ خالق ہے۔ لوگوں ایک دور سی، ایک زمانہ سی، ایک وقت سی، نہ آسمان سن نہ زمین سن، نہ شمس و قمر و نجوم دا نظام موجود سی، نہ لیل و نہار دا سسٹم موجود سی، کچھ بھی نہیں سی۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کان اللہ ولم یکن شیء قبلہ، ایک وقت سی کچھ بھی نہیں سی، اللہ ادوں بھی موجود سی، هو الاول۔ پھر ایک وقت آئے گا، ایک ایسا بھی دور آئے گا، نہ انسان ہوں گے، نہ جنات ہوں گے، نہ آسمان ہوں گے، نہ زمین ہوں دیا، کل من علیہا فان، کچھ بھی نہیں ہوئے گا، اللہ ادوں بھی موجود ہوئے گا۔ الحج، الحج دے بارے میں دس رہا، سب تو پہلی دلیل مالک کائنات دے معبود حقیقی ہون دی، مشکل کشا تے ما فوق الاسباب مددگار ہون دی، سب تو پہلی خصوصیت اللہ تعالیٰ دی، اللہ دا وصف ایسا وصف کسے اور دا نہیں، ایسی خصوصیت کسے اور دی نہیں، ایسی صفت کسے اور دی نہیں، صرف اللہ دی ہے۔ فرمایا الحی، تائیں رب العالمین نے فرمایا دنیا جہان دے اندر زندگی گزارنے والوں مخلوقات دی زندگی تخلیق شدہ ہے، تے اللہ رب العالمین نے اس ساری مخلوقات نو ختم کرنا ہے، اور لوگوں مخلوقات نے فنا ہونا ہے، صرف مخلوقات نو پیدا کرنے والا صرف خالق کلا ہی روے گا۔ میرے برادر ذرا غور دے نال سماعت کر لو، اور مولانا حالی میں نو یاد آئے بڑی خوبصورت بات کی تھی، اسے ایت دی تفسیر دے اندر اے بات بڑی فٹ آندی ہے، فرماندے نے وہی ایک ہے جس کو دائم و بقا ہے، بقا ہمیشہ باقی رہنے والا، دائم قائم تے دائم رہنے والا، وہی ایک ہے جس کو دائم و بقا ہے، جہاں کی وراثت اسی کو سزا ہے، سوائے اس کے انجام سب کا فنا ہے، سوا اس کے انجام سب کا فنا ہے، نہ کوئی رہے گا نہ کوئی رہا ہے۔ بڑی پیاری بات کر دینے، مسافر یہاں ہے فقیر اور غنی سب، مسافر یہاں ہے فقیر اور غنی سب، غلام اور آزاد ہے رفتنی سب، وہ سارے نے اس جہان تو چلا جانا ہے، تے مینو تینو پیغام کی ملیا، اور لوگوں فوت ہو جان والے نو ما فوق الاسباب نہیں پکارنا چاہیے، ما فوق الاسباب، نہ کوئی مدد کر سکتا ہے، نہ کوئی ما فوق الاسباب سماعت کر سکتا ہے، لہذا پوجو اس ہستی نو جڑی ہمیشہ تو زندہ ہے، ہمیشہ زندہ رہن والی ہے۔ اللہ اکبر، تائید رب العالمین نے پیغام دیتا، وَتَوَکَّلْ
وتوکل علی الحی الذی، دیکھو قرآن دی تعلیم دیکھو، وتوکل علی الحی الذی لا یموت، بھروسہ اس ہستی تے کرو، توکل اس ہستی تے کرو، ما فوق الاسباب، مدد واسطے اس ہستی نو پکارو، مشکل کو شاہ حاجت روا سمجھ کے او دے اگے اپنا دامن پھیلاؤ، جیڑی ہمیشہ تو زندہ تے ہمیشہ زندہ رہے گی، وتوکل علی الحی الذی لا یموت، جنوں موت نہیں جے آنی، ویکھو رب نے واضح لفظ بولے لا یموت، جنوں موت نہیں جے آنی، اور قرآن دا دوسرا مقام فرمایا هو الحی لا الہ الا هو فادعوه مخلصین لہ الدین، او زندہ جاوید ہستی نو پکارو، اس زندہ جاوید ہستی نو پکارو، کیونکہ اندے تو علاوہ ما فوق الاسباب نہ کوئی سماعت کر سکتا ہے، نہ کوئی مدد کر سکتا ہے، نہ کوئی حاجت روائیاں کر سکتا ہے، فادعوہ مخلصین لہ الدین، خالصتاً اس نو پکارو، فادعوہ مخلصین لہ الدین، کوئی مشکل بات تے نہیں ہے، خالص چیز نو سمجھنا کوئی مشکل بات نہیں ہے جناب، ایک خالص چیز ہے، کیا مطلب؟ توجہ مطلوب ہے، کیا مطلب؟ اے ملاوٹ تو پاک ہے، ایک خالص ہے، ملاوٹ تو پاک، تے رب کی کہندا ہے فادعوا اللہ مخلص، فادعوہ مخلصین لہ الدین، اس کا ترجمہ میں اس طرح کرنا، یا اللہ مدد کہندے ہو نا تے پھر ایتھے پکے رہو، رب کہہ رہے ہیں، رب دا قرآن اعلان کر رہے ہیں، پھر یا رسول اللہ دی مدد والی ملاوٹ نہیں کرنی، پھر غیر اللہ دے کولوں مدد منگن والی ملاوٹ نہیں، فادعوہ مخلصین لہ الدین، لہذا اس پوری بات تو کی چیز ثابت ہوئی، معبود صرف او ذات ہو سکتی ہے، سمجھو، مشکل کشا ہستی صرف او ہو سکتی ہے، حاجت روائیاں صرف او ہستی کر سکتی ہے، جس دی زندگی ابدی ہوئے فانی نہ ہوئے، جس دی زندگی دی نہ ابتدا ہوئے نہ انتہا ہوئے، معبود صرف اور صرف او ہستی ہو سکتی ہے جیڑی ازل تو ابد تو تے عبد الآباد زندہ ہے۔ ذرا اپنے دل کے اندر جواب دیو، کیا رب تو علاوہ کوئی ایسی ہستی ہو سکتی ہے؟ کوئی نہیں، کوئی نہیں۔ ایسی زندہ جاوید ہستی نو چھڑ کے فوت شدہ نو پکارنا بہت بڑی نادانی والی بات ہے۔ تائیں تے رب کریم نے ارشاد فرمایا، ان الذین تدعون من دون اللہ لا یخلقون شیئا وهم یخلقون، اموات غیر احیاء۔ اوے اللہ دے علاوہ ایسی ہستیاں نو تسی ما فوق الاسباب دا عقیدہ رکھ کے پکار دیو، نظریہ عطائی والا عقیدہ بنا کے آوازہ دین دیو، غائبانہ پکار دیو، جڑے خود پیدا کیتے گئے نے
اور انہوں نے کچھ بھی پیدا نہیں کیتا، اموات، او فوت شدہ نے، غیر احیاء، زندہ نہیں، معلوم ہویا پکارنا اس نو چاہیے جڑا ہمیشہ تو زندہ ہوئے تے ہمیشہ زندہ رہن والا ہوئے۔ اے ہستی صرف اور صرف اللہ رب العالمین دی ہستی ہے۔ اللہ لا الہ الا ہو الحج۔ اللہ نے دعویٰ کیتا ہے لا الہ الا ہو دا، کہ میرے تو علاوہ کوئی معبود نہیں۔ اپنے دعوے نو اللہ نے ثابت کرنے واسطے 11 دلیلاں دتیاں نے۔ سب تو پہلی دلیل الحج، اور پھر مال کے کائنات کی زندگی ضعیف اور کمزور زندگی نہیں، اللہ دی زندگی طاقتور اور قوی زندگی دے نال اللہ قائم ہے، عارضی زندگی نہیں۔ دوسری صفت فرمایا القیوم، القیوم، کیسا قیوم ہے، کسے دے سہارے دے نال قائم نہیں، کسے دے سہارے تے اللہ قائم نہیں۔ سبحان اللہ، سبحان اللہ، القیوم، نہ صرف بذات خود قائم ہے بلکہ ساری کائنات نو اس نے قائم رکھیا ہویا ہے، تھامیا ہویا ہے۔ اللہ اکبر۔ قرآن سنو، فرمایا رب العالمین نے ان اللہ یمسک السماوات والارض ان تزولا ولئن زالتا ان امسکہما من احد من بعدہ انہ کان حلیما غفورا۔ فرمایا رب العالمین نے یہ 7 آسمان کھڑے نے تے میری قدرت طاقت اختیار دے نال، یہ زمیناں کھڑیاں نے تے میرے اذن تے میرے حکم دے نال، یہ ہواواں فضاواں دا نظام قائم ہے تے میرے آرڈر دے نال۔ اوے بندیا خود تو ولی رب دا، اے میرے سامنے اللہ دی توفیق دے نال سالے رب دے ولی بیٹھے نے، بزرگ بیٹھے نے، جنہاں نو اللہ نے اپنے گھر دے اندر آن دی توفیق دیتی۔ او ولی نہیں تے اور کی ہے، او اللہ دا دوست ہے۔ اللہ اپنے پیاروں نو اپنے گھر دے اندر آن دی توفیق دیندا ہے۔ ہزاراں لوگ اللہ تعالیٰ دی غداری دے اندر مصروف نے، گناہاں دے اندر مصروف نے، اور تسی اللہ دا دین سنن دے اندر مصروف ہو۔ تسی ولی ہو، خود ولی دی حالت تے غور کرو۔ خود انسان اللہ رب العالمین دا برگزیدہ بندہ، او مسلم یا غیر مسلم، او نیک یا بد، او سارے دے سارے رب العالمین دے حکم تے طاقت تے قدرت دے نال ہی زندہ نے۔ انسان سوچ رہا تے او دے حکم دے نال، انسان ویکھ رہا تے او دے حکم دے نال۔ اس بندے نو قدم قدم تے اللہ دی مدد دی ضرورت ہے۔ کیوں جی یہ دسو اللہ دی مدد تو بغیر کوئی بندہ زندہ رہ سکتا ہے؟ بالکل زندہ نہیں رہ سکتا۔ اور لوگوں اس وجہ کر کے میں اے الفاظ کہنا، اے تیرا کمپیوٹر سوچ رہا تے اللہ دی مدد دے نال، تیرے اکھاں والے بلب چل رہے تے اللہ دی مدد دے نال، او دے سہارے دے نال، تیرا دل چل رہا ہے، اے دل دی دھڑکن چل رہی ہے،
اللہ رب العالمین دے آرڈر دے حکم دے نال القیوم دی تفسیر سمجھو۔ القیوم نہ صرف اللہ بذات خود قائم ہے بلکہ کائنات دیاں ساریاں چیزاں نو اس نے قائم رکھیا ہویا ہے، اور انسان دا سارے وجود نظام انہضام اللہ دے حکم دے نال، اے خون دی گردش اللہ دے حکم دے نال، حتیٰ کہ انسان زندہ ہے اے مالک کائنات دے حکم دے نال۔ اللہ تعالیٰ دے مخلوقات تواڈیاں نظراں دے سامنے آ درند پرند چرند اے تسی اپنیاں اکھاں دے نال اینا پرندیاں نو ویکھ دیو، پرندے ویندے ہو نا، پرندے اے فضاواں دے اندر اڑ رہے نے، اور سمجھنا کر تو سمجھنا ہے کہ پراں دے نال اڑ رہے نے۔ اللہ رب العالمین دا قرآن کہندا ہے کہ اللہ دی قدرت دے نال اڑ رہے نے، اللہ دے حکم دے نال اڑ رہے نے۔ قرآن سنو، ما یمسکہن الا الرحمن، اور سورہ ملک ما یمسکہن الا الرحمن، آ جڑے پرندے توہانو فضاواں دے اندر اڑدے نظر آ رہے نے، یہ تاں اڑ رہے نے کہ اللہ رب العالمین نے اپنی قدرت دا کرشمہ ظاہر کیتا ہے، اپنی قدرت دے نال انہاں نو اڑایا ہے، اپنے اذن تے حکم دے نال اڑایا ہے، اپنی طاقت دے نال اڑایا ہے۔ تے رب نے آکھیا ہے نا انہاں لوگاں نو جڑے اللہ رب العالمین دی ذات دے اندر، اس دی صفات دے اندر اللہ تعالیٰ دی مخلوقات نو شریک ٹھہراندے نے، فرمایا والا ان زالتا، اے ستا آسماناں نو، اے سات آسمان کھڑے نے تے میرے آرڈر دے نال، والا ان زالتا ان امسکہما، رب العالمین نے سوال کیتا ہے، کوشچن کیتا ہے، والا ان زالتا ان امسکہما من احد من بعدہی، اگر میں ان آسمانہ نو ختم کر دیواں، یعنی اپنی قدرت والی گرفت، اپنی طاقت والی گرفت میں ان چھڑ دیواں، اپنا حکم انہاں دے اوتے جو میں لاگو کیتا ہے اپنا حکم روک لواں، تے پھر انہاں آسماناں نو دسو کون ہے کھڑا کرنے والا؟ آوے میدان دے اندر لوگاں نے اللہ تعالیٰ دی اتنی توہین کی تھی، وما قدر اللہ حق قدری، لکھیا ہوندا ہے نا مساجد دے وچ، یا حیو یا قیوم برحمتک استغیث، وظائف لکھے پڑھ دیو تے کدی انہاں دا مفہوم بھی سمجھن دی کوشش کیتا کرو۔ انہاں معنی پتہ کی ہے؟ اللہ اے میرے پروردگار عالم، تو ابد تو ازل تو زندہ، تیری زندگی ازلی ہے ابدی ہے، تو ہمیشہ تو زندہ، میرے سونے مالک تو ہمیشہ زندہ رہے گا۔ یا قیوم، اے اللہ ساری کائنات تیرے سہارے نال قائم ہے، تو کسے دے سہارے نال قائم نہیں، اللہ تو سب نو قائم کیتا ہویا ہے، اللہ تو ہے معبود ہوندا حقدار، اللہ اس باروں میں تینوں کہنا، او ہمیشہ زندہ تے قائم رہنے والے ہستی، میں تیری رحمت دا امیدوار ہاں، میری مشکلات نو تو حل کر، تیرے تو علاوہ کوئی کر نہیں سکتا۔ اللہ لا الہ، اللہ نے دعویٰ کیتا ہے لا الہ الا ہو دا دعویٰ رب نے کیتا ہے، پھر اپنے دعوے نو ثابت کرنے واسطے پوری دنیا کائنات دے مشرکین نو رب نے چیلنج کر دیتا ہے، آئے کوئی دعویٰ کرے میں ہمیشہ تو زندہ تے ہمیشہ زندہ رہاں گا، کوئی دعویٰ نہیں کر سکتا، کوئی نہیں کر سکتا۔ الحی القیوم،
دو صفت، تیسری صفت تیسری صفت جس طرح حاجت روائی تے مشکل کشائی واسطے ہمیشہ زندہ رہنا، ہمیشہ قائم رہنا ضروری ہے، سیم اسی طرح نیند تو مبرہ ہونا بھی ضروری ہے، نیند تو پاک ہونا بھی ضروری ہے، کیونکہ نیند عالم دے اندر انسان نو کچھ خبر نہیں رہندی۔ میں زیادہ مثالہ نہیں دینا، میں پہلے عرض کیتا ہے بات بڑی لمبی ہے، ٹائم بہت مختصر ہے۔ میرا ایمان اس بات دا تقاضا کرتا ہے کہ میرے مالک میرے انہاں ویراں نو جو میں اپنے معافی ضمیر دا اظہار کر رہا، انہاں نو یہ بات سمجھ دے اندر آ جائے، تو سمجھا سکنا ہے، اللہ تو اپنی قدرت دے نال بات سمجھا دے۔ نیند ساری کائنات تو عظیم ہستی، مخلوقات دے اندر عظیم ہستی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، بس آپ دی میں مثال عرض کر دینا۔ غزوہ خیبر تو فاتح دی حیثیت دے نال آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم آ رہے تے رستے دے اندر پڑاؤ ڈالے ہے تے آپ نے مؤذن رسول نو آکھیا سیدنا جناب بلال رضی اللہ تعالی عنہ نو آقا فرماندے نے بلال اسی سارے آرام کرن لگے سانو سارے نو نیند آ رہی ہے تے بلال تو ذرا ساری رات جاگدا رہنا ہے، صبح سانو تو بیدار کرنا ہے۔ آقا نے ڈیوٹی لائی بلال تو سانو بیدار کرنا ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ سیدنا جناب بلال رضی اللہ تعالی عنہ ذمہ داری نہ باندھے رہے تے آخر نیند دا غلبہ انہاں دے اتے بھی ہویا۔ اوے آخیر ٹائم دے اندر جناب بلال بھی سو جاندے نے، اتنا غلبہ ہویا اللہ بھی اپنے بندیاں نو مسئلے سمجھاندا ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ اس قدر غلبہ ساریاں تے ہویا، میرے محبوب بھی ستے رہے حتیٰ کہ سورج نکل آیا، طلوع شمس ہویا تے گرنا آمینہ دے لال دے چہرہ پر انوار تے ڈلگیاں۔ آقا بیدار ہوئے تے آقا فرمان لگے بلال، او بلال بلال ٹائم کی ہو گیا، فجر گئی۔ جلدی دے نال جناب بلال رضی اللہ تعالی عنہ نو نیند دی حالت دے اندر بندے نو کوئی خبر نہیں رہندی۔ کن دی مثال دے رہا؟ کائنات دے عظیم ہستی دی مثال دے رہا۔ حضرت بلال رضی اللہ تعالی عنہ بھی بڑی محبت دے نال مؤدبانہ انداز سے کہندے نے، آندے نے سونیا جن نے توانو سوایا اس ہستی نے مینوں بھی سوان دیتا ہے، مینوں بھی نیند آ گئی تے سونیا میں بھی سو گیا۔ اللہ اکبر۔ مثال نو ذہن دے اندر رکھنا تے ہون کیڑی ہستی ہے، کیونکہ نیند دی حالت دے اندر کوئی کسے دیا مشکل کوشایاں نہیں کر سکدا، کوئی کسے دیا حاجت روائیاں نہیں کر سکدا، کوئی کسے دی ما فوق الاسباب کوئی پکار سن نہیں سکدا، مدد نہیں کر سکدا۔ اللہ
لوگو ایک ہستی ہے جس نو خالق آکھیا جاندا ہے، مالک رازق آکھیا جاندا ہے، او اللہ، اے صرف اور صرف اے بھی وصف صرف اللہ دا ہے۔ تائی ایت الکرسی دی تیسری صفت دے اندر تیسری دلیل دے دیا ہویا رب العالمین نے آکھے اللہ تأخذہ سنۃ ولا نوم، اللہ تعالیٰ نو نیند بڑی دور دی بات، اللہ نو اونگ بھی نہیں آندی۔ لا یا نامو نہیں آکھیا، علماء بیٹھے ہون کہ میرا حسن زن ہے، لا یا نامو نہیں آکھیا کہ اللہ سوندا نہیں، اے سیگا رب نے استعمال نہیں کیتا۔ لا یا نامو اگر رب استعمال بالفرض اگر اے لفظ ہوئے تو ان کا مطلب یہ ہوتا ہے نیندر آندی ہے پر سوندا نہیں۔ اللہ نے آگیا ولا نوم، نیند آندی نہیں، ان دی شان دے لائق ہی نہیں۔ ولا سنتن، نہ ہی اونگ آندی ہے، ولا نوم، اور نہ ہی نیند آندی ہے۔ اللہ اونگ تو بھی پاک ہے اور نیند تو بھی پاک ہے۔ اینو آکھیا جاندا جے معبود، اے ہوندا جے معبود، اے ہوندا جے مشکل کشا، اینو کیا جاندا جے حاجت روا، اے جے بگڑی بنانے والا۔ سب نو نیند آندی ہے، مخلوقات سو جاندی ہے، خالق نہیں سوندا۔ وہ ایسا حافظ ہے، ایسا ناظر ہے کہ سب دی نگرانی کر رہا ہے، سب اس دی نگرانی دے اندر۔ اگر اونگ آ جائے، نیند آ جائے، پھر نگرانی ہو سکتی، پھر ستاں آسماناں تے زمیناں دی حفاظت ہو سکتی نہیں ہو سکتی۔ مینوں واقعہ یاد آیا، بنی اسرائیل والے سیدنا جناب موسیٰ علیہ السلام نو کہن لگے یا موسیٰ حل ینام ربک، اے موسیٰ کیا تیرا رب سوندا ہے؟ جناب موسیٰ علیہ السلام کہندے نے اتقوا اللہ، اوے اللہ کولوں ڈر جاؤ، اے ہو جیاں الٹیاں سیدھیاں باتاں نہیں کرنیاں چاہی دیاں۔ اے بنی اسرائیل والے اسرار در اسرار کر رہے ہیں، نہیں دسو اے بنی اسرائیلیاں دی تاریخ ہی ایسی ہے۔ اللہ تعالیٰ نے من سلوہ نازل کیتا تے کہہ لگے سانو تے دالاں تے سبزیاں پیاز چاہی دیاں نے، تے اللہ تعالیٰ نے انہاں نو جس وقت انہاں دے وطن نو حاصل کرنے واسطے جہاد دا حکم دیتا تے کہن لگے کہ اسی نہیں لڑ سکتے، ساڈے اندر لڑن دیاں طاقتاں نہیں۔ اللہ رب العالمین نے قاتل نو ظاہر کرنے واسطے گائے نو ذبح کرن دا آرڈر دیتا تے اے پوچھن لگ پے، کدی رنگتا پوچھ رہے نے تے کدی عمرہ پوچھ رہے نے تے کدی جناب اس گائے دا کم پوچھ رہے نے۔ ایک قومی بڑی عجیب ہے تے اللہ تعالیٰ نے قیامت تک نہ ظالمہ دے اتے ذلتہ مسلط کر دیتیاں نے۔ انہاں نو رہن واسطے رب نے جگہ بھی نہیں دیتی۔ فلسطینیاں دی زمین تے ظالمہ نے قبضہ کیتا ہے، کنی کو دیر انشاءاللہ الرحمن اللہ دے فضل و رحمت دے نال، جہاد دی برکات دے نال مومنین میدان جہاد چے آن گے اور یہودی ذلیل و خوار ہون گے۔ اللہ جتھے بھی ساڑے مسلمان مرد و خواتین ظلم دی چکی دے اندر پس رہنے، اے اللہ کوئی شک نہیں اسی بڑے گنہگار ہاں، اللہ تو اپنا خاص فضل و رحمت فرما کے ساڑے گنہگاراں دی دعا نو قبول کر کے انہاں دی غیبی مدد فرما، اللہ انہاں دی غیبی مدد فرما دے۔ تے کہن لگے اے موسیٰ نہیں سانو دسو
रब सौंदा है? अल्लाह रब्बुल आलमीन ने फरमाया, ए मूसा इस कौम नूं तू अल्फाज दे नाल जवाब नहीं देना, प्रैक्टिकल जवाब देना। फखुज़ ज़ुजाजतैन, दो कच दे बर्तन या कच दियां बोतलां फल लै, फकुमिल लैल, ते रात भर खड़ा हो जा। जनाब मूसा अलैहिस्सलातु वस्सलाम ने कच दियां बोतलां फल लईयां ते रात दा जदों दो हिस्से गुजर गए, तिहाई हिस्सा गुजर जांदा है, नाएसा जनाब मूसा अलैहिस्सलातु वस्सलाम नूं ऊंघ आई ते नाल ही ख्याल आया कि मैं कच दियां बोतलां फड़ियां ने। अल्लाह ताला ने आख्या कि मूसा सोना नहीं, इन्हां नूं मजबूती दे नाल फड़िया रख। ते जनाब मूसा अलैहिस्सलातु वस्सलाम लड्डो हो गए। काना आखिरुल लैल, जदों रात दा आखिरी हिस्सा होया, काफ़ी रात गुजर गई, रात एंड ते पहुँच गई। नाएसा जनाब मूसा अलैहिस्सलातु वस्सलाम नूं बहुत ज़्यादा ऊँघ आ गई। फसक़तत ज़ुजाजतान फनकसरा, ओ जेड़ियां उन्हां ने कच दियां बोतलां फड़ियां सी ओ हथों छुट गईयां ते टुट गईयां। जदों टुटियां ना ते अल्लाह फरमांदे ने, ऐ मेरे पैगंबर मूसा, अगर कुन तो अन्नामो लसक़ततिस समावातु वल अर्ज़, ऐ मूसा जे मैं सौ जावां ते आसमाना ते ज़मीना दा सारा निज़ामी धर्म ते भरम हो जाए, मैनू लायक ही नहीं कि मैं सोवां, ये मेरी सिफत ही नहीं कि मैं सोवां। ला ताख़ुज़ुहु सिनतुन वला नौम, कितने औसाफ हो गए? अल हय्य अल क़य्यूम, ला ताख़ुज़ुहु सिनतुन वला नौम। अच्छा, मुश्किल कुशाइयां ते हाजत रवाइयां करन वास्ते हमेशा जिंदा होना ते हमेशा जिंदा रहना, कायम रहना ते नींद तो मुबर्रा होना जरूरी है। किसे दे अंदर है सिफत नहीं। चौथी बात, और मुश्किल कुशाइयां वास्ते मालिक ते मुख्तार होना भी जरूरी है। ते ये भी सिफत सिर्फ अल्लाह ताला दी है। लहू मा फिस समा, लिखी हुई है आयतुल कुर्सी, माशाअल्लाह। लहू लहू मा फिस समावात व मा फिल अर्ज, सत्ता आसमाना ते सत्ता जमीना ये अल्लाह ताला दी मलकीयत दे अंदर ने। इन्हां सारियां दे उत्ते इख्तियार रब्बुल आलमीन दा चल रहा है। लहू मा फिस समावाति व मा फिल अर्ज, और दुनिया जहान दे अंदर जिंदगी गुजारने वालों, खुद इंसान दी मिसाल देना, अशरफुल मखलूकात दी मिसाल देना, फरिश्तों से बेहतर है इंसान बनना, मगर इस पे होती है मेहनत ज्यादा। ओ मैं एक अजीम इंसान दी मिसाल दे रहा, मखलूक इंसानी दी मिसाल दे रहा। खुद इंसान अपने वजूद दा भी मालिक नहीं, किसे दियां की मददां करेगा। अल्लाह ताला ने इंसान को इख्तियार नहीं दिते, बल्कि आका अलैहिस्सलाम दी मिसाल, कुल्ला अमलिकु लिन्नफ्सी नफ़अन वला ज़र्रा, मैं अपनी जान दे भी नफ़े नुकसान दा मालिक नहीं। और कुरान दा दूसरा मुकाम अल्लाह ताला ने इरशाद फरमाया, ओ लोगो, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम तुहाडे भी नफ़े नुकसान दे मालिक नहीं, अपने भी नफे नुकसान दे मालिक नहीं। ला अमलिकु लकुम ज़र्रम वला रशदा, मैं तुहाडे भी नफे नुकसान दा मालिक नहीं। अल्लाहु अकबर। कुल, और सारे खजानियां दा मालिक कौन है? अल्लाह दी कसम उठा के कहना,
کائنات دا سب تو بڑا جھوٹ ہے جڑا انسان کہندا ہے کہ اللہ رب العالمین نے اختیارات دیتے نے، نہیں دیتے۔ نہیں دیتے۔ اگر اختیارات دیتے ہوندے کوئی غریب نہ ہوندا، کوئی بیمار نہ ہوندا، کوئی ضعیف نہ ہوندا، کوئی بڑھاپے دا شکار نہ ہوندا، کوئی معاشرے دے اندر معاشرے دیاں نظراں چوں گردا نہ۔ اے سب ثبوت ہے اس بات دا ہر چیز دے خزانے اللہ دی ملکیت دے اندر نے۔ قل لو انتم تملکون خزائن رحمت ربی اذا لامسکتم خشیت الانفاق وکان الانسان قتورا۔ یار قرآن نو سمجھو، محبت دے نال پیار دے نال سمجھاؤ۔ لا یملکون لکم رزقا، کوئی تواڈے رزق دا مالک نہیں، صرف اللہ مالک ہے۔ لا یملکون موتا ولا حیاتا، کوئی تواڈی زندگی موت دا مالک نہیں، صرف اللہ ہی مالک ہے۔ وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ بِيَدِكَ الْخَيْرُ، ساری خیر اللہ دے ہاتھ دے اندر ہے۔ اللہ سانو سمجھن دی توفیق عطا فرمائے۔ جی میں مختصر کرنا بات، لا تاخذ لہ ما فی السماوات و ما فی الارض۔ اچھا پھر کیسا بادشاہ ہے؟ بادشاہ دی موجودگی دے اندر جندہ دل کرے بولی جاوے، وہ پھر کہنا بادشاہ ہویا؟ ایسا بادشاہ ہے کہ اس بادشاہ دی بڑی ہیبت ہے، بڑا دبدبا ہے۔ کتنا دبدبا! من ذا الذی یشفع عنده، اے بھی سب تو بڑی غلط فہمی ہے۔ اے جناب مقرب بندے نے، ہن انہاں نو تاں سجدے ہو رہے نے، اے اللہ تعالی دے پہنچیاں ہویاں ہستیاں نے، تاں انہاں نو مشکل کشا حاجت روا آکھیا جا رہا ہے۔ اوے اللہ دے بندیا تینوں بن کی گیا ہے، ذرا سمجھتے سائی نا، اللہ تعالی دے کولوں دعاواں کرتے سائی نا، کدی اللہ تعالی دے کلام نو دل دیاں اتھا گہرائیاں دے نال پڑھ کے، اخلاص دی دولت دے نال سمجھ کے، عمل دی نیت دے نال پڑھتے سائی نا، اللہ رب العالمین تیرے 14 طبق روشن کر دے گا تے تیرے سامنے اس ساریاں باتاں آ جان دیاں۔ من ذا الذی یشفع عنده الا باذنہ، اللہ تعالی دی اجازت تو بغیر کوئی سفارش کر نہیں سکے گا۔ تسی آندے ہو ہاؤلاء شفعاؤنا عند اللہ، اوے اللہ رب العالمین اجازت بھی سفارش دی انہوں دے گا جن دے اتے اللہ راضی ہوئے گا، تے سفارش دی اجازت بھی او دے متعلق دے گا جن دے اتے اللہ راضی ہوئے گا۔ آقا فرماندے نے انا اول شافع و اول مشفع، میرے محبوب پیغمبر علیہ السلام اللہ دے حضور سجدہ ریز ہو جان گیا۔ دیکھو سفارش، اوے سفارش دی اجازت انج مل دیجے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے میں اتنا لمبا سجدہ کرانگا، میرا رب آکے گا ارفع رأسک یا محمد سل توتا وشفع تشفع، سونے اپنا سر مبارک اٹھا، سوال تو کر عطا میں کرانگا، سفارش تو کر قبول میں کرانگا۔ اللہ اکبر۔ اگلی بات میں بات نو مکمل کرنا، من ذا الذی یشفع عنده
इल्ला बिइज़्निही। ओए माबूद ओ हुंदा है जेड़ा सारियां दे हालात तो वाकफ होए, जिंदे इलम दा आलम ए होए। या लमो मा बैना ऐदीहिम, अल्लाह ताला इन्हां दे कोल जो हाज़र है यानी हाल उसनू भी जानदा है। व मा खल्फहुम, इन्हां दे पीछे दा मतलब यानी माजी दे जो हालात गुजर गए अल्लाह उन्हां नू भी जानदा है। जेड़े आने वाले हालात ने रब उन्हां नू भी जानदा है। या लमो मा बैना ऐदीहिम व मा खल्फहुम, अल्लाह ताला दा इलम, माबूद हकीकी दा इलम, मुश्किल कुशा हाजत रवा दा इलम कैसा है। या लबू सिर्रकुम व जहरकुम, ओ तुहाडे जाहिर नू भी जानदा है ते तुहाडे पुशीदा नू भी जानदा है। वल्लाहु, या मेरे पास देखो, वल्लाहु यालमु मा फी कुलूबिकुम, तुहाडे दिल दे हालात भी जानदा है। अलीमुम बिज़ात सुदूर, तुहाडे सीनियां दे भेद भी जानदा है। ओ लोगो अल्लाह कैसी हस्ती है। वमा तस्कुतु मिन वरक़तिन इल्ला यालमुहा वला हब्बतिन, लोगो ज़मीन ते किन्ने दरख्त ने, करोड़ा अरबा दरख्त ने ते उन्हां दे पत्ते किन्ने ने, हिसाब ही कोई नहीं। वाह अल्लाह, मैं तेरी कुदरत ते कुर्बान जावा, तेरे अंदाज़े इलम ते कुर्बान जावा। कुरान कहंदा वमा तस्कुतु मिन वरक़तिन इल्ला यअलमुहा, भला कोई वड्डा पत्ता है, भला कोई दरख्त दा छोटा पत्ता है, दरख्त दे नालों लैके जेड़ा जमीन ते डिगदा रब उन्नू भी जानदा है। तू खबरां देंदा फिरना, कुला तुनब्बिऊन अल्लाह माला बिमाला यालम फिस समावात, और रब नू तेरे सारे हालात दा पता है। डायरेक्ट आवाज दे रब नू, पुकार। वनअलमु मा तुवस्विसु बिह नफ्सु व नहनु अक़रबु इलैहि मिन हब्लिल वरीद, और तेरे वसावस नू जानदा है, तेरे ख्यालात नू जानदा है, कितनी कायनात दे अंदर मखलूकात आनी जानदा है, उन्हां दे एहसासात नू जानदा है, एडवांस जानदा है। और तकदीर लिखने वाला रब यालमु मा बैना ऐदीहिम, ऐसा किसी दा और वसफ हो सकता है? नहीं हो सकता। जदों हो नहीं सकता तो फिर कोई होर माबूद किवें हो सकता है। यालमु मा बैना ऐदीहिम वमा खल्फहुम, और फिर अल्लाह ताला ने देखो रब अपना एक वसफ बयान करता है, फिर दुनिया वालों नू नाल चैलेंज करता है। इस मसले के अंदर भी चैलेंज किया अल्लाह ताला ने, फरमाया वला युहीतूना बिशैइन मिन इल्मी इल्ला बिमा शा, अल्लाह ताला दा ऐसा इलम है उस दे इलम दा कोई इहाता कर ही नहीं सकता। वसिया कुल्ला शैइन इल्मा, ऐसा इलम है। तू सत्ता जमीना दे थल्ले ते जा, थल्ले चला जा, रब नू पुकार। वो हाफिज ऐसा है, तेरी निगरानी फिर भी हो रही है। वो नासिर ऐसा है, तू सत्ता जमीना दे थल्ले चला जा, वो फिर भी तेनू देख रहा है। वो ऐसा बसीर है, उसकी बसारत जैसी उसकी शान के लायक है, वो तेनू देख रहा है। खबीर ऐसा है, तू जिथे भी चला जा तेरे हालात तो वाकिफ है। अल्लाहु अकबर। अल हय्य अल क़य्यूम ला ताख़ुज़ुहु सिनतुन वला नौम लहू मा फिस समावाति व मा फिल अर्ज़ मन ज़ल्लज़ी यशफ़उ इंदहु इल्ला बिइज़्निहि यअलमु मा बैना ऐदीहिम व मा ख़ल्फ़हुम वला युहीतूना बिशैइन मिन इल्मिहि इल्ला बिमा शाअ वसिअ कुर्सिय्युहुस समावाति वल अर्ज़।
کتنا عظیم ہے، اللہ اکبر، اللہ بہت بڑا ہے، سبحان ربی العظیم، بڑا عظیم ہے، کتنا عظیم ہے، خاص موضوع ہے، خاص کرسی۔ جمہور علماء محدثین جو جید مفسرین کرام نے، انہوں نے کیا ہے کہ قرآن پاک دے اندر جو اللہ نے لفظ استعمال کیتا ہے نا کسے بھی، انہوں ظاہری معنی دے اندر ہی سمجھن دی کوشش کیتی جائے، البتہ اس دی کیفیت دے اتے عقل دے گھوڑے نہ دوڑائے جان۔ اللہ دی کرسی ہے، کرسی ہے، مگر کیسی ہے، کیفیت مجہول ہے، اسی جان نہیں سکتے کیسی ہے، جیسی اللہ دے شان دے لائق ہے۔ اللہ دی ذات موجود ہے، ایک کائنات دا مربوط ترین نظام دس رہا ہے کہ سانو بنانے والا ساڈا خالق، سانو چلانے والا اللہ موجود ہے، لیکن اس دی ذات کیسی ہے، جیسی اس دی شان دے لائق ہے۔ اے تے شہزادے ہو، جدو انہاں گلاں دے اتے عمل کرو گے پھر نظارے قیامت والے دن ہون گے۔ جنتی جنت دے اندر اللہ فرمائے گا راضی جے، اللہ بالکل راضی، فرمایا تیار ہو جاؤ، جن دے سامنے سجدہ ریز ہوندے ساجے ساری زندگی، اج او رب تانوں اپنی زیارت کروان لگا ہے۔ سبحان اللہ۔ اے دنیوی اکھ نہیں رب نو ویکھ سکدی، لیکن اخروی اکھ ویکھن دی طاقت اللہ تعالیٰ نے رکھ دیتی ہوئے گی، پھر اللہ تعالیٰ دی زیارت ہوئے گی۔ وَلَا يَؤُودُهُ حِفْظُهُمَا، ایک بندے نو آکھو 10 کلو وزن اٹھا لے، 10 گھنٹے بعد کی کیفیت ہوئے گی، 15 گھنٹے بعد کی کیفیت ہوئے گی، ایک دن تو بعد کی کیفیت ہوئے گی، کی ہوئے گا سمجھو۔ وَلَا يَؤُودُهُ حِفْظُهُمَا، اللہ تعالیٰ نے ساری کائنات نو اپنی قدرت دے نال تھامیا ہویا ہے، اللہ نو کوئی تھکاوٹ نہیں، کوئی تھکاوٹ نہیں۔ وَلَا يَؤُودُهُ حِفْظُهُمَا وَهُوَ الْعَلِيُّ، بلند ہے، عظیم، بڑا عظیم ہستی ہے۔ حضرات محترم، میرا دل تے بڑا کرتا ہے میں کافی ساریاں باتیں اس حوالے نال تانوں بیان کراں، لیکن میں دیکھو نا آخر میں کوئی تشریح نہیں کیتی، بات نو میں مکمل کیتا ہے۔ اے اللہ تعالیٰ نے آیت الکرسی دے اندر اپنے معبود حقیقی ہون دا دعویٰ کیتا ہے، اور آخری بات میں 1 منٹ دے اندر ضرور کراں گا انشاءاللہ الرحمن۔ ایمان میرا بھی، ایمان تہاڈا بھی مضبوط ہوئے گا۔ موت نقص ہے، اللہ اس نقص تو پاک ہے، اس پر وہ الحی ہے۔ زوال ایک نقص ہے، اللہ اس نقص تو پاک ہے، اس پر وہ القیوم ہے۔ نیند اونگ ایک نقص ہے، اللہ اس نقص تو پاک ہے۔ لا تأخذہ سنۃ ولا نوم، کسی چیز دی ملکیت نہ ہونا، کسی چیز دا حقیقی مالک نہ ہونا، اے نقص ہے، اللہ اس نقص تو بھی پاک ہے۔ لہو ما فی السماوات وما فی الارض، جندہ دل کرے بولی جائے بادشاہ دے سامنے، اے بادشاہ دے اندر کمزوری ہے، نقص ہے، ہیبت دے معاملے دے اندر نقص ہے، اللہ اس نقص تو پاک ہے۔ من ذا الذی یشفع عندہ الا باذنہ، لا علمی ایک نقص ہے، مکمل طور تے حالات تو آگاہی نہ ہونا ایک نقص ہے، اللہ اس نقص تو بھی پاک ہے۔ یعلم ما بین ایدیہم وما خلفہم، ایک انسان جیسا علم یا کسی بھی ہستی جیسا علم دوسرے دا بھی ہوئے، اے نقص ہے، اللہ اس نقص تو بھی پاک ہے۔ وَلَا يُحِيطُونَ بِشَيْءٍ مِّنْ عِلْمِهِ إِلَّا بِمَا شَاءَ، محدود ہونا ایک نقص ہے، اللہ اس نقص تو بھی پاک ہے۔ وَسِعَ كُرْسِيُّهُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ، تھکاوٹ ایک نقص ہے، اللہ اس نقص تو بھی پاک ہے۔ وَلَا يَؤُودُهُ حِفْظُهُمَا، کمزور ہونا، صغیر ہونا، چھوٹا ہونا، پست ہونا نقص ہے، اللہ اس نقص تو بھی پاک ہے۔ وَهُوَ الْعَلِيُّ،
چھوٹا ہونا نقص ہے، اللہ اس نقص تو بھی پاک ہے۔ العظیم، اللہ سانو آیت الکرسی دا مفہوم سمجھن دی توفیق عطا فرمائے۔ اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین۔